السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا
يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هل يسمعونكم إذ تدعون أو ينفعونكم أو يضرون قالوا بل وجدنا آباءنا كذلك يفعلون أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی تعریف
معرفت بزرگی دستگیری مشکل کشائی حاجت روائی یکتائی تنہائی بادشاہی شہنشاہی اللہ مالک الملک اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے جو اللہ پوری کائنات دا اکیلا ہی خالق و مالک ہے غوث اعظم لجپال کرنے بھرنے والی ذات صرف اور صرف اللہ وحدہ لا شریک دی ذات ہے بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام المجاہدین امام المرسلین سید الصالحین شفیع المذنبین نبی رحمت للعالمین جگہ دے پیر رب دے حبیب شیمہ دے ویر بدر منیر پوری کائنات دے سردار پیغمبر عظیم پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے گزشتہ جمعۃ المبارک دے اندر اللہ دے جلیل القدر پیغمبر سیدنا حضرت ابراہیم علیہ السلام دی سیرت دا ایک پہلو بیان کیتا سی آج بھی انشاءاللہ العزیز انہاں دی سیرت دے حوالے نال چند معروضات اللہ دے پیغمبر علیہ السلام نے جس وقت آنکھ کھولی اپنے باپ آزر دے گھر دے اندر تے دیکھیا باپ مشرک ہے بتاں دی پوجا کرنے والا بنان والا فروخت کرنے والا سب تو پہلے دعوت دا آغاز اپنے گھر تو کیتا پھر اس تو بعد باپ نے اپنے بیٹے کو گھروں باہر کر دیتا دھمکی لگائی قتل کر دیاں گا سنگسار کر دیاں گا رجم کر دیاں گا باپ تو دور گئے کہ قوم نال مناظرہ آیا اللہ تعالیٰ نے خالق کائنات نے حضرت ابراہیم علیہ السلام نے اتنے بھی فتح عطا فرمائی اب تیسرا مرحلہ حضرت ابراہیم علیہ السلام دا جب دیکھیا کہ قوم گمراہ ہے میری بات کو تسلیم نہیں کر رہی بات نہیں مان رہی اور اپنے آباء و اجداد کے دین کو سامنے لے کے آ رہے ہیں اللہ تعالیٰ نے فرمایا قالوا بل وجدنا آباءنا کذالک یفعلون ان لوگوں نے کیا قوم ابراہیم علیہ السلام نے کیا ابراہیم اسی جڑی بتاں دی پوجا کرنے ہیں کوئی ساڈا نیا کام نہیں ہے بل وجدنا آباءنا ساڈے باپ بھی یہ کام کرتے آ رہے ہیں ساڈے دادا ساڈیاں تے پشتہ نسلیں یہ کام کردی آ رہی ہیں یعنی پتہ ہی لگا کہ حضرت ابراہیم علیہ السلام دی قوم نہ اپنے باپ دادا دی دین تے قائم سی عام لفظات اندر ان تقلید کہہ رہے ایک قوم مقلد سی میرے محترم بھائیوں اللہ خالق کائنات نے سانو مقلد اپنا بنایا یا اپنے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا بنایا ان دو ہستیاں تو علاوہ کائنات اندر بولو اسی کسی نے مقلد ہو سکتے اور تقلید کا معنی ہوتا ہے پٹا تے تسی دسو پٹا کینوں پائیدا ہوندا ہے اللہ تعالی جزائے خیر عطا فرمائے پٹا کینوں پائیدا ہوندا ہے ساڈے گل دے اندر میرے محترم بھائیو اطاعت دا رسا اللہ نے پایا محمد رسول اللہ دی اسی اطاعت کران گے بات ماناں گے نقش قدم تے چلان گے جنوں آئیڈیل رول ماڈل سمجھاں گے او آمینہ دا لال ہے ورنہ اسی کسی اور بندے دی تقلید کر دے اسی تقلید ہر بندے دی نہیں کر دے ہاں اگر وہ قرآن و سنت کی بات کرتا ہے تو ٹھیک ہے انہاں لوگاں نے اللہ دے نبی دی گل چھڈ کے باپ دادے دی گل من لی اللہ دے نبی دی نہ منی اور ساڈے معاشرے دے اندر بھی آج یہ باتاں نہیں اگر اللہ دے پیغمبر دا فرمان اور نہیں جی مولانا ٹھیک ہے نا حدیث تو ٹھیک ہے اپنی جگہ پہ پر ہمارا مولوی ایسے کہتا ہے مولانا ٹھیک ہے اللہ کے رسول کی حدیث ہے بخاری ہے مسلم ہے ابو داؤد ہے نسائی ہے ترمذی ہے سیاستہ کی روایت ہے اور سندن یہ حدیث ٹھیک ہے لیکن مولوی صاحب کیا کریں ہمارا مولوی نے ہمیں کچھ اور بتایا بھائی دسو سی مولوی دی گل دے پابند ہے یا آمنہ دے لال دی گل دے پابند ہے آمنہ دے اللہ دے پر اینو کہندے تقریر اب اللہ دے پیغمبر دے مقابلے دے اندر اگر کسی امام نو لے کے ہلے علماء اکرام دے بڑا پیارا موقع ہے
امام ابو حنیفہ رحمہ اللہ تعالیٰ خود فرماتے ہیں اگر میری بات اللہ کے پیغمبر کے فرمان کے خلاف ہونا اٹھا کے دیوار کے ساتھ مار دو۔ امام شافعی نے بات کہی ہے، امام احمد بن حنبل نے کہی ہے اگر ہماری باتیں اللہ کے رسول کی بات کے خلاف ہے تو ہماری باتیں ٹھکرا دو، زمین میں دے مارو، اللہ کی بات مانو اور اللہ کے پیغمبر کی بات مانو۔ ہے عقیدہ عامہ دین کا۔ تو بہرحال اس قوم نے کیا وجدنا آباءنا کذالک یفعلون، اسی نہ اپنے باپ دادا دا دین نہیں چھاڑ سکتے۔ اور پیارے بھائی ایک بات اور بھی یاد رکھ لینا، دین دو طرح کا ہوتا ہے، ایک ہوتا ہے آبائی دین، ایک ہوتا ہے آبائی دین، ایک ہوتا ہے آبائی دین۔ آبائی دین کا مطلب ہوتا ہے جیڑا دین باپ دادا نے گھر بہ کے تیار کر لیا، انہوں کہتے ہیں آبائی دین۔ اور ایک ہوتا ہے خدائی دین، خدائی دین انہوں کہتے ہیں جیڑا اللہ خالق کائنات نے آسمانہ تو نازل فرمایا۔ اسی آبائی دین دے پابند نہیں ہاں، اسی خدائی دین دے پابند ہاں، اسی اللہ دے دین دے پابند ہاں۔ تو ہر حال وہ قوم گمراہ ہوگی، انہوں نے حضرت ابراہیم علیہ السلام دی بات نو نا بالکل نظر انداز کر دیتا، منن واسطے تیار نہ ہوئے۔ تو حضرت ابراہیم علیہ السلام نے نہ قسم اٹھا لی، فرماندے نے وَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ، حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا بھئی میں اللہ دی قسم اٹھا کے کہنا اگر تسی اپنے باپ دادا دے دین تو باز نہ آئے تے تواڈے بتاں دے خلاف کوئی ایسی تدابیر کراں گا، میں اللہ نو گواہ بنا کے قسم کھا کے کہہ رہا ہوں۔ برداشت نہ آیا حضرت ابراہیم علیہ السلام کو۔ تو پھر ہویا کیا، قوم گئی جشن منان واسطے میلے دے اندر۔ اے جڑے میلے ٹھیلے نے نا، اے شیاطین دے کام نے، اے نمرود دے کام دے اندر اس کام دا آغاز ہویا۔ اس آج ساڈے لوگ بھی بڑے ماشاءاللہ جی درویش دربار پہ میلہ لگا ہوا ہے، جی فلاں قبر پہ میلہ لگا ہوا ہے، جی فلاں میلہ، مرد تو مرد عورتیں بھی آگے چلتی ہیں۔ انا للہ و انا الیہ، میلے دے اندر جانا بھی گناہ ہے۔ محدثین کا فتویٰ ہے، امام رازی نے تفسیر کبیر کے اندر لکھے ہے کہ میلے دی شے لے کے استعمال کرنا بھی حرام ہے۔ اتوں کا کڑا لے کے آنا، اتوں نے برتن لے کے آنا، میلے دے اندر کھان پین والے چیز سب حرام، اس واسطے کہ وہ جڑا میلیاں دا آغاز کیتا ہے نا وہ شیطان دی طرف ہویا اور نمرود دے دور دے اندر ہویا۔ آئی حضرات ذی وقار، اللہ دے نبی نے نا قسم اٹھائی، کیڑی قسم اٹھائی؟ اللہ دا قرآن سنو ذرا توجہ کیجئے، اللہ خالق کائنات سانو نا سارے خالص دین عطا فرمایا ہے۔ دیکھو اللہ دا پیغمبر کی کہہ رہے ہیں، امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے اللہ نے قرآن نازل فرمایا۔ اللہ دے جلیل القدر پیغمبر فرماندے نے وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تَوَلُّوا مُدْبِرِينَ۔ اللہ دے پیغمبر ابراہیم علیہ السلام نے فرمایا ہے اور کائنات دے لوگوں نمرود دی آل اولاد ہے فرمایا میں اللہ دی قسم اٹھا کے کہنا ہے تو ہاڈے بتاں دے خلاف کوئی ایسی سازش کرانگا ہے، ایسی تدبیر اختیار کرانگا، نسلیں یاد کرنگیاں ہے، اللہ جی میں صدقے جاواں قربان جاواں ہے، اللہ دے پیغمبر فرما رہے ہیں میں کوئی ایسی تدبیر کے لگا ہے۔ حضرات ذی وقار چند دن گزرے نا، ادھر سالانہ میلہ پوری قوم میلے دے اندر نکل آئی ہے، عورتیں نکل آئی ہیں، مرد نکل آئے ہیں، نوجوان بزرگ سارے نکل آئے۔ جب ساری دی ساری قوم میلے دے اندر پہنچ گئی کہ اللہ دے نبی ابراہیم علیہ السلام دے باپ نے کیا، بعض روایات دے اندر آندا ہے کہ ابراہیم دی قوم نے کیا، وہ جڑے بتاں دے پجاری گے وہ آ کے ابراہیم نو کہنے لگے پیارے ابراہیم، حضرت ابراہیم نے فرمایا جی گل کرو کی گل ہے؟ کہنے لگے تسی بھی آ جاؤ ساڈے میلے دے اندر، اے ہن توحید والا اسلام والا اللہ دا نبی ہے اور میلے ٹھیلے ویسے حرام سمجھدا ہے، اے شیاطین دے کام نو ویسے اگنور کردا ہے تے لوگ نا اینو بھی دعوت دین لگے نہیں ابراہیم تسی بھی چلو۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے فرمایا ہے فرمایا
अल्लाहु अकबर कबीरा। हजरत अब्दुल्ला इब्न अब्बास रदी अल्लाहु अन्हु मेरा पैगंबर दा सहाबी है, कहने लगा कायनात दे लोगों कि जेड़ी हजरत इब्राहिम ने कसम खाई वल्ला वल्ला तल्ला लिल्ला अल्लाह, ये सारी कसमां ने। अल्लाहु अकबर कबीरा। हजरत इब्राहिम ने जेड़ी कसम उठाई है, हजरत अब्दुल्ला इब्न अब्बास दो कौल इन दे बारे। पहला कौल है कि हजरत इब्राहिम ने एक दिल दे अंदर ही कसम खा ली, अल्लाह मैं इन्हां दे खिलाफ कोई तदबीर करांगा। ते दूसरा कौल है कि हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने जब कसम खाई ना, तो उस कौम दे चंद लोगां ने सुन ली थी हजरत इब्राहिम दी इस कसम नु कि मैं इन्हां दे खिलाफ कोई काम करांगा। अल्लाहु अकबर कबीरा। मेले दे अंदर चले गए ते कौन ने कहा इब्राहिम है आओ जरा साडे नाल है। हजरत इब्राहिम ने कहा इन्नी सकीम, सकीम दा माना मैं बीमार हां। अल्लाहु अकबर कबीरा। कौम सारी चलेगी। जब देखिया ना सारी कौम निकल गई और घर के अंदर कोई जी रह ही नहीं गया। इबादत खाने सारे खाली हो गए, बुत खाने सारे खाली। लेकिन एडे निकम्मे ने अपने बुतां दे सामने ना बड़े बड़े मिठाइयां और दिगर डिशा तैयार। अकल अकल नहीं ना है, अकल नहीं है। अकल ना है तो फिर इंज होता है। मुशरिक हुंदा ही भी अकल है। ए बेअकले ना इन्हां पत्थरां दे अगे ए मूर्तियां दे अगे बड़े बड़े मिठाई दे थाल रख के ते निकल गए। हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने वेख्या कौम निकल गई, कौम निकल गई। फरमाया अल्लाह ने बड़ा खूबसूरत मौका दा फरमाया, चले गए बुत खाने दे नाल। हुण ये सारी कौम दे रब ने ते कल्ले इब्राहिम दा सुभान अल्लाह ओथे रोब है, ओथे दबदबा है। हजरत इब्राहिम दा वकार है, ओथे जो हजरत इब्राहिम कर रहे ने सुभान अल्लाह वो अल्लाह वेखी जा रहे, अल्लाह तो अलावा कोई नहीं वेखी जा रहा। बड़ा सारा विधान चुक लिया, थोड़ा चुक लिया, किसी का नक तोड़ता, किसी की लत तोड़ दी, किसी के पेट के अंदर मारिया, किसी की कमर तोड़ दी और किसी की रीढ़ की हड्डी सारे जख्मी कर दिते। सिर्फ एक छड्डिया जिहड़ा उन्हां दा वड्डा है, एक छड्डिया बस। सारे नु तैश नैश करके रख दिता ते हजरत इब्राहिम कल्ला है। सुभान अल्लाह। हजरत इब्राहिम कल्ला ते उन्होंने जाके पता हजरत इब्राहिम की कह रहे हैं। अल्लाह ने सूरह साफात अंदर बयान फरमाया, हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने फरमाया अल्ला तअकुलून मा लकुम ला तंतिकून। ओए खांदे क्यों नहीं? ए पत्थरों खांदे क्यों नहीं? ए मिठाइयां पईयां ने बड़ियां बड़ियां तुहाडे के शानदार डिशां पईयां, क्यों नहीं खा रहे? अला तकुलून, ये बतौर मजाक तमस्खर हजरत इब्राहिम ने किया। अब पिछले दिनों के अंदर ना तुहानू पता है ना ए लोग साडे नाल भी बड़ा तमस्खर करते हैं। हाँ जी तुम वहाबी होते हो। मादरत नाल अगर कोई दो बंदी भाई बैठे ने साडे वीर ने साडी जिंद जान ने, लेकिन अकीदे की गल है ना। अजी ये वापी वलियों के गुस्ताख होते हैं। साडे बाबे की कबर ते जाके एक दरख्त लगा है तो दरख्त की टहनी तुसी तोड़ दो, तुहाडी लत साडा बाबा तोड़ देगा। यह गल्लां हुंदियां ने और मुनाजरा होया बहुत बड़ा। उस मुनाजरे के अंदर बात तय हुई है कि तुसी खाली शाख की गल करते सी, पूरा दरख्त भी पुट देने और जड़ा समेत भी पुट देने ते कहे अपने बाबे ने साडी लत तोड़े। फिर उत्थे पहुंचे अल्लाह वाले, तौहीद वाले पहुंचे, इस्लाम वाले, कुरान वाले पहुंचे। अल्लाह दी कसम है वो फिर सारी टाली जड़ा तो पुट्टी, ओनू आले दे नाल टुकड़े कीता, ट्राली दे अंदर पाया, नारे लाई जा रहे ने ते नाल फरमा रहे ने दस तेरा बाबा की करेगा। ओए मुसलमानों, ओए बाबा मरिया कोई भी होए ते बोलो जिंदे दा कुछ भी कर सकदा, जिंदे दा कुछ भी कोई कर नहीं सकता। और ये बड़ी शानदार बात है। इनके अंदर बुजुर्गों की गुस्ताखी ना समझो। अल्लाह दी कसम है बुजुर्गों की जुत्ती दी खाक साडी अखां दा सुरमा है, लेकिन हक बात हक ही हुंदी है। बड़े तू बड़ा भी कोई कब्र के अंदर चला जाए वो जिंदियां दा कुछ भी नहीं कर सकता। वो बरसत वाली जिंदगी है, ए दुनिया दी जिंदगी है। मेरे मोहतरम भाइयों वो अलग जहान है, ये अलग जहान है, वो अलग दुनिया है, ये अलग दुनिया है। दो जहान में तो हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने फरमाया अल्ला तअकुलून, जल्दी करो खाओ मेरे सामने। मैं आ गया डांग लेके, हथौड़ा लेके आ गया वहां, तुहाडी तबाही फेरांगा, जल्दी करो खाओ। ते बोलो खा सकते हैं? उन्होंने
کھانا چاہ رہے ہیں؟ پتھر نے کی کھانا یار؟ والجبال اوتادا فخلقناکم ازواجا وجعلنا نومکم سباتا. اللہ تعالیٰ نے فرمایا جڑے پہاڑ نے تہاڈا کچھ بھی نہیں کر سکتے. یہ تے محض اللہ نے زمین دی ہمیشہ بنائی ہے. آئی حضرات ذی وقار غور کیجئے، توجہ کیجئے. اللہ تعالیٰ نے فرمایا فراغ علیہم ضربا بالیمین. آئے قرآن میں تیری صداقت قربان جاواں. اللہ تعالیٰ نے فرمایا میرے ابراہیم نے سجے ہاتھ کے اندر تھوڑا پکڑ لیا. سجے پتہ سجے ہاتھ اللہ نے بالیمین ضربا بالیمین. یہ اللہ نے پتہ کیوں کیا؟ اس واسطے کیا سجے ہاتھ کے اندر بنسبت کھبے نالوں زیادہ طاقت ہوندی ہے. کھبے ہاتھ دے اندر طاقت نہیں جو سجے دے اندر ہے. جو شدت سجے ہاتھ دے اندر اور کھبے دے اندر نہیں ہے. جو تیز ترازی دائیں ہاتھ دے اندر اور بائیں ہاتھ دے اندر نہیں ہے. اللہ خالق کائنات نے فرمایا میرے ابراہیم نے ضربہ لگائیاں، ایسی ضربہ لگائی. اللہ اکبر کبیرہ. فرمایا فجعلہم جزازا الا کبیرا لہم لعلہم الیہ یرجعون. قربان جاواں بیت اللہ دی چھت حضرت علی چھت دے اوپر نے اور حضرت علی چھت جو بت گرائی جا رہے نے تے اللہ دے پیغمبر دے ہاتھ دے اندر چھڑیے گئے. اللہ دے نبی نے چھڑی ماری جا رہے. وہ کناں نوں مار رہے؟ انہاں کافراں دے بت نے گئے، مشرکین مکہ دے مشکل کشا نے گئے، انہاں ظالماں دے حاجت روا نے گئے. اللہ دے نبی چھڑی مارے نے تے نال قرآن دی آیت پڑھنے کل جا اللہ جانتا ہوتے تھے. اللہ دے نبی ابراہیم نے تباہی پہ رکھی ہے، تیش نیش کر کے رکھ دیتا. قوم غصے دے اندر آ گئی. آپس دے اندر گلاں ہو گئیاں. بتاں دا ستیہ ناس کون کرنے والا ہے؟ کون ہے بڑا گستاخ ہے؟ کون ہے بزرگاں دی بے ادبی کرنے والا؟ کون ہے ساڈے خداوند دے نال لڑائی کرنے والا؟ قوم آپس دے اندر بات کر لگی ہے. دو نوجوان نے جنہاں نے حضرت ابراہیم دی زبان جو لفظ سنیا واللہ جنی بھی تباہی پھیری حضرت ابراہیم علیہ السلام نے پھیری ہے. کیونکہ ایک دن نہ اسی گلی دے اندر کھڑے ساں تے ابراہیم نے گل کہی سی کہ اللہ دی قسم ہے بتاں دے خلاف کوئی چال چلاں گا، کوئی سازش کراں گا، کوئی تدبیر کراں گا. ایک پکی بات ہے، ایک کام کرنے والا ابراہیم ہے. قوم نے فیصلہ کیتا جاؤ دوڑ جاؤ اور لے کے ابراہیم نو تلاش کرو کیڑی گلی دے اندر، کون سے چوک چرستے دے اندر، کس علاقے دے اندر پکڑ کے لے آؤ. قوم پہ یک وقت باہر نکلی. ظاہری بات ہے انہاں دے خدا سے اللہ وہ صاحب انہاں نوں آنا ہی ایسی نا، دکھ تے انہاں نوں آنا ہی ایسی نا. انہاں نوں بڑی تکلیف ہوئی ہے. اے مشرکاں نوں ایک گئے اور اللہ دے جلیل القدر پیغمبر جناب ابراہیم علیہ السلام نوں پکڑ کے لے آندا گیا. جب پکڑ کے لے آندا گیا قوم دے سامنے، ساری قوم دے سامنے، اللہ اکبر کبیرہ. ادھر نمرود نوں پتہ لگا. نمرود پتہ کون ہے؟ اس ظالم نے 400 سال اللہ دی زمین تے بادشاہی کی ہے. 400 سال. اور محدثین نے لکھے تفاسیر اندر اللہ دی زمین تے 4 ایسے افراد نے، 4 جنہاں نے اللہ دی مکمل زمین تے حکمرانی کی تھی. انہاں چوں 2 مومن نے اور 2 کافر نے. مومناں چوں پہلے حضرت ذوالقرنین اور دوسرے اللہ دے پیغمبر
حضرت سلیمان علیہ السلام اور کافروں جو پہلے نمبر تے اے نمرود بے ایمان اور دوسرے نمبر تے بخت نصر، اے دو کافر نے جنہوں نے پوری اللہ دی زمین تے حکمرانی کی تھی۔ نمرود نو پتہ لگا ظاہری بات ہے وقت دا بادشاہ اور اپنے آپ نو خدا سمجھدا ہے، اس ظالم نے اعلان کیتا ابراہیم نو میرے دربار اندر لے کے آؤ۔ حضرت ابراہیم علیہ السلام نو تے لاندا گیا ہے، اللہ دے پیغمبر نو رسیاں دے نال بنیا گیا۔ توجہ کیجئے، غور کیجئے، خالق کائنات نے کتنا خوبصورت منظر بیان کیتا ہے۔ نمرود کہنے لگا 10 ابراہیم میں کام کرنے والا